اندے تو بڑا حادثہ کوئی اور ہو سکتا ہے؟ اور سانو سوچنا چاہیے کہ اسی کس مقام کی طرف جا رہے ہیں. اس اگے جڑا مقام آ رہا ہے جڑا شرک دے اگے ہے اور یہ تباہی تو علاوہ اندر نام اور کی ہے. میں اپنی گفتگو جی ہے یہ اتنے روکنا اور جناب حضرت مولانا قاری خالد مجاہد صاحب انہوں نے گزارش کراں کہ وہ تشریف لیان اپنے خیالات کا اظہار فرمان. جدو یہ قرآن پڑھتے ہیں تو ماشاء اللہ دلوں کو ضیاء ملتی ہے اور دماغوں کو تازگی نصیب ہوتی ہے. اللہ تعالیٰ انہوں کے علم یا حی یا قیوم برحمتک استغیث حسبی اللہ. مزہ ہی بڑا پاس ہے نہ لگے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في ظلال وعيون. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم إلى آخره. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. منہ دیکھ لیا آئینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. اغیار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے. آپس میں تو لڑنا بس یاد رہا اور دشمن کو مٹانا بھول گئے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں،
اس گاؤں وساوے والا حویلی لکھا دے غیور اور باشعور مسلمانوں، خصوصاً آج دی یہ عظیم الشان کانفرنس منعقد کرنے والے نوجوانوں، میں دعا گو ہاں اللہ جل جلالہ میری اور تساں تمام حضرات دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ساڈا سب دا محبت و عقیدت نال جمع ہونا، سننا سنانا اللہ سبحانہ و تعالی ساڈی بخشش اور نجات دا سبب تے ذریعہ بنائے۔ جننے بزرگ تشریف لے آئے، سفید والا والے بابے آئے، نوجوان تشریف لے آئے، چھوٹے چھوٹے معصوم بچے اور پردہ نشین ماواں بہناں بھی تشریف لے آئیاں۔ مالک کائنات اس حاضری دی برکت نال قیامت والے دن، نفسا نفسی والے دن، افرا تفری والے دن مینو اور تساں سارے نو اللہ اپنے عرش دا ٹھنڈا سایہ نصیب فرمائے اور اپنے محبوب علیہ الصلاۃ والسلام دے حوض کوثر دا میٹھا اور ٹھنڈا پانی نصیب فرمائے۔ حضرات، وساوے والا دے نوجواناں نو عقیدت دا سلام پیش کرنا، جنہ دن رات محنت کر کے گاؤں گاؤں، بستی بستی، کریا کریا، شہر شہر رابطے قائم کیتے، اشتہارات پہنچائے، علماء کرام نال ٹیلی فون تے مسلسل رابطہ تاکہ کوئی مہمان مس نہ ہو جائے، رہ نہ جائے، اس قدر محنت مالک کائنات انہاں جواناں نو اپنے محبوب دی شفاعت دا حقدار بنائے۔ اچھی کہہ دیو تسی تے این ہولی بولو جویں کہ تانوں میری دعا نال اختلاف ہے۔ چلو اللہ تانوں بھی نصیب فرمائے۔ دیکھیا مطلب دے سکے نکلے نا، پھر ہن مینوں پتہ لگ گیا بھی جڑی دعا تواڈے واسطے کراں گا پھر آمین کہو گے۔ اللہ تانوں مکے لے جائے، مدینے لے جائے، اللہ کر کے ساری اتنے مر جاؤ۔ اچھا سیانے ہو گئے حضرات۔ میرے تو پہلے برادر مکرم حضرت مولانا محمد اکرم ظاہر صاحب نے تساں حضرات دے سامنے بڑی ٹھوس اور خالص توحید بیان فرمائی، اور پھر حضرت مولانا محمد اسحاق اکاڑوی صاحب انہوں نے ماشاءاللہ بڑا شاندار خطاب فرمایا۔ میرے تو بعد انشاءاللہ رات گئے تک یہ سلسلہ جاری رہے گا۔ صاحبزادہ حافظ ابتسام الہی ظہیر الحمدللہ تشریف لے آنے والے نے، حافظ عبدالرؤف یزدانی صاحب وہ تواڈے گاؤں اندر تشریف لے آ چکے۔ انشاءاللہ یہ ساری خطابات ہون گے۔ اللہ تعالیٰ ساڈا سننا سنانا ساڈی نجات دا ذریعہ بنائے۔ بس بس قسطاں تے نہ کیا کرو، کٹھے کہہ لیا کرو، برادری دے نال رہی دا ہوندا ہے۔ حضرات، اے دنیا اندر جدو گرمی پیندی ہے، پنڈاں والے شہراں والے کوئی گرے باندھ دے بٹن کھول کے پھوکاں مارن ڈیا، کوئی چادراں گلیاں کر کر کے سر تے لین ڈیا ہے، کوئی چار پائی چکی درختاں دا رخ کر گیا، ایتھے اسڑ بڑائے درخت تھلے چلنے ہاں، چند منٹاں واسطے بتی چلی جائے تے قیامت ہی برپا ہو جاندی۔ میں حیران ہونا، اینا دور ہزاراں میل دور سورج، او دی تپش، او دی حدت، او دی شدت اور او دی سختی اور او دی گرم توپ، او دیاں گرم شواواں اج اس نازک انسان کو برداشت نہیں ہو رہی، بندہ پریشان ہو جاندے، او دی گرمی برداشت نہیں ہو رہی۔ جیدہ تذکرہ میرے بھائی ظاہر صاحب نے کیتا کہ وہ قیامت والا دل بڑا ہیبت والا،
بڑا سختیاں والا۔ اس دن تو لوگوں اے سورج اینا دور نہیں، ہزاراں میل دور نہیں، لکھاں میل دور نہیں، سینکڑے میل دور نہیں، نانا اور لوگوں چند گز بھی دور نہیں، اس تو بھی قریب آ جائے گا، زمین تانبے جیسی بن جائے گی۔ اس وقت شدت دی گرمی دا کی عالم ہوئے گا، اور پھر نہ کوئی مکان، نہ کوئی پکھا، نہ کوئی درخت، نہ کوئی سائبان، نہ کوئی تمبو، نہ ایئر کنڈیشن، نہ ایئر کولر۔ حضرات کی بنے گا ایسے موقع تے؟ کدھر جاؤ گے؟ آؤ قرآن و حدیث دا کنڈا کھڑکاؤ، قرآن و حدیث نو کھول کے دیکھو، پتا چلے عرش والے شاہا اتنی گرمی والے دن اسی کیڑا سایہ تلاش کران گے، کیڑا تمبو تلاش کران گے، کیڑی چھت تلاش کران گے، کیڑا پکھا تلاش کران گے؟ آؤ قرآن سنو، محبوب کائنات دا فرمان سنو، انشاءاللہ اتنا بڑا مسئلہ اللہ دے قرآن نے حل کیتا ہے، مصطفیٰ دے فرمان نے حل کیتا ہے۔ کیڑی بات ہے جڑی قرآن و حدیث چوں نہیں ملدی؟ کوئی سمجھن والا تے ہوئے۔ مالک کائنات نے فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد ذرا انجی درود و سلام دیاں ٹھنڈیاں ہواواں آنیاں چاہیدیاں۔ آ ویکھ اللہ پاک نے کنی پیاری ہوا چلائی، تو بھی ذرا زبان نو کھولنا، تو بھی ہونٹاں نو حرکت دے اندر لیا، اپنے پیارے محبوب تے درود و سلام پڑھ، اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے فرمایا میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم میری عادت نو جان دیو، جب تک میں درود و سلام پڑھ نہ لواں، سن نہ لواں، میرے کو چلیا نہیں جاندا، طبیعت نو سکون نہیں ملدا۔ اور میں تے لوگوں عرصہ دراز تو کہندا آ رہا، جب تک زندہ رہاں گا کہندا رہاں گا، اتارا ہے اللہ نے قرآن جل پر، ذرا اونچی کہو نا، اتارا ہے اللہ نے قرآن جن پر، ایدیاں زیارتاں کرو، ایدی زیارت بھی اللہ دے فضل و کرم نال فائدہ مند۔ اللہ اکبر کبیرہ۔ اتارا ہے اللہ نے قرآن جن پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ ٹھلے پہ گئے ہو، ٹھلے پہ گئے ہو، دیکھو کتے طاقت خرچ نہ ہو جائے۔ جے اچھی بول پہ تو کمزور ہو جائیں گے، چلو کمزور ہو گئے میں خون دی بوتل دے جاں گا یار، گھبراؤ نا، انشاءاللہ اسی ایڈے تنگ دل خطیب نہیں۔ اتارا ہے اللہ نے قرآن جل پر، ہو لاکھوں کروڑوں سلام ان پر، جا جا کے پیارا جو غاروں میں رویا، جا جا کے پیارا جو غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے جاں میری اور قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ ایک اور جملہ محبت والا، پیار والا، سرکار مدینہ دی شان اندر عرض کراں، پھر اگے بات چلانی چاہنا۔ دو عالم کی رحمت جو بن کر ہے آیا، دو عالم کی رحمت جو بن کر ہے آیا، اور ختم نبوت کا ہے تاج پایا، اور ختم نبوت کا ہے تاج پایا، ہو گئی نبوت اتمام جل پر، ہو لاکھوں کروڑوں، بولو بولو، ہو لاکھوں کروڑوں سلام ان پر جن پر اللہ نے قرآن اتاریا۔ اللہ پاک دا قرآن متقین نو تسلیاں دے رہا ہے، اللہ پاک دا قرآن اللہ پاک کو ڈرن والیاں نو تسلیاں دے رہا، دلاسے دے رہا۔ مالک کائنات نے فرمایا سونے ذرا قرآن پڑھ کے سناؤ۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں جو میرا نبی بشیر بھی بن کے آیا، نذیر بھی بن کے آیا۔ گنہگاراں دے واسطے میرا سونا نبی نذیر ہے، نافرماناں دے واسطے میرا سونا نذیر ہے۔ نافرماناں نو اللہ پاک کو ڈران والا بن کے آیا، شراب
نبیاں نو اللہ پاک کو ڈران والا بن کے آیا، او لوگوں بے دینا لوگوں نو میرا نبی ڈران والا نذیر بن کے آیا، اور اللہ اللہ کرنے والے، سجدے کرنے والے، نمازاں پڑھنے والے، حلال کھانے والے، سچ بولنے والے، ایسے نیک بندیاں دے واسطے میرا نبی بشیر بن کے آیا۔ اس بشیر نبی نے بشارتاں کیسی ہیں سنائیاں؟ آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن پڑھ کے سنایا، ان المتقین، پھر کہو سبحان اللہ۔ اللہ سونے انہاں سارے متقی بنا دے، جیڑیاں ساریاں نعمتاں متقی بندیاں واسطے بنائیاں، عرشاں والے سانو ساریاں نصیب فرمائی۔ حضرات گرامی ذرا توجہ فرماؤ، او کیڑے نصیباں والے جنہاں نو اللہ پاک نے محشر والے دن دھپ تو بچا لینا، او کیڑے بندے جنہاں نو اللہ پاک نے حشر دی گرمی تو بچا لینا، او کیڑے بختاں والے بندے جنہاں نو اللہ پاک نے اپنے عرش دا ٹھنڈا سایہ نصیب کرنا، او کیڑے نصیباں والے جنہاں نو اللہ پاک نے اپنا VIP سپیشل سایہ نصیب کر دینا۔ اللہ سونا سانو سارے نصیب فرمائے۔ مالک کائنات نے فرمایا، ان المتقین فی ظلال وعیون۔ اللہ ذوالجلال نے قرآن اندر فرمایا، لوگوں بے شک لوگ جڑے متقی بن گئے، پرہیزگار بن گئے، اللہ پاک کو ڈرنے والے بن گئے، گناہوں تو بچنے والے بن گئے، ان المتقین فی ظلال، فی ظلال ٹھنڈیاں چھاواں چھوڑ گے، فی ظلال وعیون۔ اللہ سونا ایسے جنت داخل کرے گا جتھے ٹھنڈے سائے ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ امام ابن کثیر رحمۃ اللہ علیہ نے فرمایا، اللہ اکبر، فرما دے لوگوں جنت دے درختاں دے اینے لمبے چوڑے ٹھنڈے سائے، اللہ اکبر کبیرہ، سفر کرنے والا، چلن والا 100 سال بھی چلدا جائے جنت دے ایک درخت دی ایک شاخ دا سایہ نہیں ختم ہوئے گا۔ یہ ملے گا کنہاں نو؟ کنہاں نو ملے گا سایہ؟ بے ایماناں نو تے تپے لمیاں پا کے گرزاں پینیاں نے، ہاں ہاں، بے دینا بے نمازاں نو گرزاں پینیاں تپے لمیاں پا کے، ٹھنڈیاں چھاواں دیاں موجاں مارنیاں متقی بندیاں، نیک بندیاں، پرہیزگاراں، اللہ اللہ، اے ماشاءاللہ تقوی دا سبق لین واسطے آئے، پرہیزگاری سیکھن واسطے آئے، نیکیاں دا سبق لین واسطے آئے، اپنیاں خامیاں کوتاہیاں دور کرن واسطے آئے، اللہ ذوالجلال نال اج وعدہ کرن واسطے آئے، مولا اج تو بعد اسی اپنیاں کوتاہیاں دور کران گے، اج تو بعد تیرے نیک بندے بن کے رہاں۔ کیوں بھی یہو ارادہ ہے کہ ایویں چسکا ہی پورا کرنا ہے ہو؟ بولو مر جو مدینے جا کے، کنا دا چسکا پورا کرنا ہے کو کچھ حاصل کرنا ہے؟ سارے ہی حاصل کرنا چاہتے ہو نا؟ انشاءاللہ بڑا کچھ ملے گا، مگر توجہ رہنی چاہیے۔ اللہ نے فرمایا میرے متقی بندے، پرہیزگار بندے، ڈرنے والے بندے، حلال کھانے والے بندے، اللہ اکبر کبیرہ، جنت دے ٹھنڈے چھایاں تھلے ہون گے، چشمیاں دے وچ ہون گے، بڑی نازک نعمت والی زندگی، عیش و عشرت والی زندگی اللہ پاک عطا فرمان گے۔ اور دوسری جگہ تے اللہ پاک نے فرمایا، والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فيها أزواج مطهرة، لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا۔ مالک کائنات نے فرمایا بے شک لوگ جڑے ایمان والے بن گئے، صالح اعمال کرنے والے بن گئے، نیکیاں کرنے والے بن گئے، اللہ پاک نے فرمایا جنت دے اندر داخل کراں گا، باغاں دے اندر داخلے عطا کراں گا، ایسے جنت دے داخلے عطا کراں گا، تجری من تحتها الانہار،
انہار جی دے اندر نہراں چلدیاں ہون گیاں دودھ دیاں نہراں شراب الطہورہ دیاں نہراں اللہ اکبر کبیرہ شہد دیاں نہراں طرح طرح دی اللہ پاک نے جی دے اندر نہراں چلا چھڑیاں اور اللہ پاک نے فرمایا میرے نیک بندے ہمیشہ جنت وچ رہن گے کوئی دنیا دی طاقت میرے نیکاں نو جنت چوں کڈ نہیں سکے گی او جنتی کادا جی دے اندر داخل کر کے کر دیتا جائے او بہشتی کادا جی دے اندر داخل کر کے پھر ڈانگا مار کے کر دیتا جائے لوگو جنت او جنت ہے جیڑا جنت چلا گیا انہوں کو کڑ سکدا انہوں کو جنتاں چو کڑ نہیں سکے گا اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال نے فرمایا لا یبغون عنہا حوالا پہلی بات ہے کو کڑ نہیں سکے گا دوسری بات ہے جیڑا جنت چلا جائے گا او دا باہر جان نو جی نہیں جائے گا کیوں بھئی جیڑا اندر چلا گیا جنت دے دا باہر نکلو جی کرے گا کہ باہر انہیں حکا پین آنا ہے کیوں بھئی سموسے کھان آنا ہے اوتھے تے اللہ نے جنت دی نعمتاں دی لینا لا چھڑیاں اللہ اللہ ویرو او نعمتاں حاصل کرن دی کوشش کرو او چھاواں حاصل کرن دی کوشش کرو او کیویں ملن گیا اللہ اللہ کرے ملن گیا اس واسطے کیا کرنے توجہ فرماؤ ذرا اللہ اکبر کبیرہ تیرے لئی رب نے جنت بنائی مومنا تیرے واسطے ڈرن والے متقی بندے تیرے واسطے اللہ دے گھر رونقاں لان والے تیرے واسطے تیرے لئی رب نے جنت بنائی تیرے لئی رب نے جنت بنائی موتی لال ہیریاں دی سیج بچھائی موتی لال ہیریاں دی سیج بچھائی پاک صاف حوراں تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھو بندہ رب دا کئی میرے پرا جلسیاں دے شکین باواں ٹنگ ٹنگ کے نعرے بھی مار دے نماز دے قریب نہیں آندا نماز دے نیڑے ہی نہیں آندا جلسہ سنن دا بڑا شوق ویرا نماز دا بھی شوق پیدا کر پکا نمازی بن جا دکان دا ناغا ہو جائے پرواہ نہیں روٹی دا ناغا ہو جائے پرواہ نہیں اللہ اکبر کبیرہ میرے ویرا پانی دی واری رہ جائے پرواہ نہیں اللہ پاک دی نماز دا ناغا نہیں ہونا چاہیے اللہ پاک دی بندگی دا ناغا نہیں ہونا چاہیے اللہ اکبر کبیرہ جدو ایسا بن جائے گا پھر کیسی نعمتاں ملن گیا جنت وچ تیرے لئی ریشمی لباس دنیا اندر جڑے چودھری پیسیاں والے نوٹاں والے گرمی دا موسم آوے کاٹنا پا لیندے بریک ویلاں پا لیندے لٹھا پا لیندے غریب بندہ ترسدا رہ جاندا ویکھدا رہ جاندا سردی دا موسم آئے پیسے والے نوٹاں والے طرح طرح دے اونی سوٹ پا لیندے موٹیاں موٹیاں جیکٹاں پا لیندے غریب بندہ ویندا رہ جاندا لیکن ویرا مایوس ہون دیاں لوڑاں نہیں پریشان ہون دیاں ضرورتاں نہیں اللہ پکے اللہ سچ نال پکیاں یاریاں لا اللہ پاک نال پکا پیار پالے اللہ جنت وچ ریشمی سوٹ عطا کر دے گا ایسے سوٹ پوائے گا جڑے دنیا دے بادشاہاں نو نصیب نہیں دنیا دے وڈیریاں نو نصیب نہیں اس واسطے میں عرض کر رہا سا جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس سیب تے انار کل رج رج کھا پر رب دی نماز پڑھو بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا جنت تجری من تحتها الانہار لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها ازواج مطہرۃ اللہ پاک نے فرمایا پاکیزہ بیویاں نفیس کردار والیاں بیویاں تیرے واسطے اسا جنت دے اندر پیدا کر چڑیاں اللہ اکبر کبیرہ پھر اللہ پاک نے فرمایا سندخلہم وندخلہم ظلا ظلیلا
مال کے کائنات نے فرمایا تواڈے جوڑے بھی بناواں گا، تانوں جنت دی نعمتاں بھی عطا فرماواں گا۔ اے ساریاں نعمتاں عطا کر کے اللہ پاک نے فرمایا بندیو تانوں جنت دی ٹھنڈیاں چھاواں عطا کر دیاں گا، شدت دی گرمی تو بچاواں گا، حشر دی گرمی تو بچاواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے اللہ پاک دا قرآن سنیا حضرات توجہ فرماؤ ذرا، حافظ عبدالرؤف یزدانی صاحب الحمدللہ تشریف لے آئے، تھوڑی دیر تو بعد انشاءاللہ خطاب ہوئے گا، لیکن توجہ شریف ادھر، توجہ شریف کدھر ہونی چاہیے؟ اے سجے کھبے ادھر ادھر، میچ نہیں ہو رہا، الحمدللہ قرآن دا جلسہ ہے۔ کیا دا جلسہ بھائی؟ اب بولو۔ وہ سیاسی جلسے ہوندے نے، گڈیریاں چوپی گئے، سموسے کھادی گئے، گپاں ماری گئے، جدوں ویکھیا بھی ہن سیاستدان اے اپنے جوبن چ آ گئے تے نعرے پھونکنے شروع کرتے، اے سیاسی جلسہ نہیں، اے مذہبی جلسہ، اے دینی جلسہ، دعوتی جلسہ، اصلاحی جلسہ، دعوت و اصلاح دیاں گلاں ذرا توجہ نال سماعت فرماؤ۔ پہلے قرآن سنیا، ہن محبوب دا فرمان سن جدا کلمہ پڑھیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث پاک دے راوی کون؟ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ہر ویلے بیٹھے رہن والے۔ صبح ابو ہریرہ نبی پاک دے قدم اندر، شام نو آؤ ابو ہریرہ نبی پاک دے قدم اندر، سرکار مدینہ دی حدیثاں سنن والا، آقا دی حدیثاں یاد کرن والا ابو ہریرہ۔ اللہ اکبر کبیرہ۔ کسے پوچھے ابو ہریرہ رضی اللہ تعالی، او کہہ دو یار تہاڈا اپنے گھر جی نہیں لگدا، اپنے کماں کاراں نوں جایا کرو، جدوں وین ایتھے بیٹھا ہونا کہندے یار جی تے بڑا کردا ہے، جدوں ٹر پینا پھر خیال آندا ہے آقا بولن گے موتی رولن گے، ابو ہریرہ تیرے کن سنن تو محروم ہو جان گے۔ کہندا ہے بات سن کے سوچ کے واپس آ جانا اور پھر نبی پاک دے قدماں چ بیٹھ جانا، نبی پاک دی حدیثاں سننا، آقا دی حدیثاں یاد کرنا۔ اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ، جنہاں نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پریشان دیکھیا، آقا فرماندے ابو ہریرہ پریشانی ہے کس بات دی؟ نے عرض کیتا سونیا جدوں دا کلمہ پڑھیا ماں مخالفتاں کر دیے، ماں لڑائیاں کر دیے، اج اس واسطے پریشان ہو گیا، جدوں ماں نے مینوں گالاں کڑیاں سونے تہاڈی شان اندر گساخیاں کر دی رہی، تہاڈے بارے اندر نصیبہ جملے بول دی رہی، آقا میری ماں سی میں کچھ کہہ نہ سکیا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے فرمایا ابو ہریرہ غم نہ کر، مینوں اللہ پاک نے رحمت للعالمین بنایا، اللہ پاک نے شان عطا کر کے بھیجیا۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا میرے ابو ہریرہ غم نہ کر، جے تیری اماں مینوں گالاں کر دیے، میں گالیاں دے جواب اندر گالیاں دین والا نہیں، پتھراں دے جواب اندر پتھر ورسان والا نہیں۔ ابو ہریرہ جے تیری اماں گالاں کر دیے، میں آمنہ دا لالو دے حق اندر ہدایت دیاں دعاواں کر دینا۔ نبی پاک نے دعاواں کیتیاں، اللہم اہد ام ابی ہریرہ، اللہ سونیا میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے، او گالیاں کڈن والی نو درود پڑھن والی بنا دے، گالاں کڈن والی نو درود پڑھن والی، اللہ نو ہدایت دے دے، اللہ نو ایمان دی دولت نال مالا مال کر دے۔ فرماندے میں دوڑیا نسیا پتا کرا میں ماں دے دروازے پہلے پہنچنا، محبوب دیا دعاواں پہلے پہنچ دیا۔ فرماندے لوگوں اماں دے دروازے تے گیا، حالات بدلے ہوئے، انقلاب آ چکیا، اماں نے دروازہ بند کیتا، کنڈی لائی، غسل بھی کر دیے، میرا دل بج گیا ابو ہریرہ لیٹ ہو گئے، محبوب دیا دعاواں پہلے اثر کر گیا۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگوں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ماں نے کنڈا کھولیا، ماں دے والا چو پانی دے قطرے ٹمک دے آ رہے، ماں دے ہونٹاں تے توحید دا کلمہ چمکدا آ رہا، او گالاں کڈن والی مخالفتاں کرن والی اپنی زبانوں پڑھ دی آ رہی، اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی، متفق علیہ حدیث، مسلم اندر موجود، بخاری شریف اندر موجود۔ سیدنا ابو ہریرہ فرماندے لوگو میں آمنہ دلال نو فرماندے سنیا، سرکار مدینہ دے سونے سونے ہونٹاں چ سنیا، آقا دی پیاری پیاری زبان چ سنیا، نبی پاک نے فرمایا سبعۃ
युज़िल्लुहुम अल्लाहु फी ज़िल्लिही यौम ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। जे तेन तर्जमा आंदा हुंदा तेरी ज़बान चों निकलदा सुभान अल्लाह। जे तेन तर्जमा आंदा तू कहंदा अल्लाहुम्मा जअलना मिनहुम, अल्लाहुम्मा जअलनी मिनहुम, अल्लाह मैनू उन्हां च कर दे। आपने फरमाया 7 किस्म दे लोग। किन्ने किस्म दे? हुण थोड़ा थोड़ा ना एवें थोड़ा थोड़ा बोल दे आओ ताकि मैनू पता चले मैं जिंदा कौम नू वाज कर रहा, मैं बेदार कौम नू वाज कर रहा। किन्ने किस्म दे? अल्लाह मेरे गुनेगार समेत इन्हां सारे नू उन्हां च शामिल कर ले। नबी पाक ने फरमाया सबअतुल युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्लुहु। आमिना दिलाल ने फरमाया, पैकरे हुस्नो जमाल ने फरमाया, पूरी कायनात दे सरदार ने फरमाया, रहमतुल लिल आलमीन आका ने फरमाया, आका फरमा दे लोगो 7 किस्म दे लोग बंदियां नू अल्लाह अपना साया नसीब कर देणगे। 7 किस्म दे बंदियां नू अल्लाह जुल जलाल अपना साया नसीब फरमाणगे, अपने अरश दा साया नसीब फरमाणगे। अल्लाहु अकबर कबीरा कदों नसीब फरमाणगे? यौम ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। जदों होर अल्लाह पाक दे साए दे इलावा कोई साया नजर नहीं आएगा, कोई साहिबा नजर नहीं आएगा, किसी पासे लोगों कोई छां दा भोरा नजर ही नहीं आना। ऐसे मौके ते अल्लाह 7 किस्म दे लोगां नू अपने अरश दा साया नसीब फरमाणगे। ये केड़े दिल दियां गल्लां हो रहीआं ने जिहदे बारे मौलाना शेखुपुरी फरमाया करदे, ओ बनदा नी वारू कोई जिंद न माणींदा, ओ बनदा नी वारू कोई जिंद न माणींदा, लगिए प्यास कुट ओ मिलदा नी पानी दा। पर हौज एक नजरी आवे वसावे वाले शाला वसदा रवे। गौर कर जरा, हौज एक नजरी आवे सोने नबी हकानी दा, पर पता नहीं साकी कौसर और कीमत किलाई आ। ए चिट्ठी आसमान अहमद सरवर नू आई आ। ऐसा अफरा तफरी वाला दिल, अल्लाहु अकबर कबीरा, नफसा नफसी वाला दिल। आका ने फरमाया यौम ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। अल्लाह पाक दे अर्श दे साए दे अलावा, अल्लाह पाक दे साए दे अलावा कोई दूसरा साया नहीं होएगा, लेकिन मिलेगा 7 किस्म दे। ए बुखारी शरीफ दी हदीस, वैसे होर मुख्तलिफ रवायतां अंदर होर भी खुश नसीबां दा जिक्र आंदा है, पर मैं आज ये हदीस अर्ज करनी चाहना। आपने फरमाया सब तो पहला खुश नसीब तबका इमामुन आदिलुल, इमाम अदल करने वाला, हाकिम वक्त इंसाफ करने वाला, गरीबां नू उन्हां दे हक दिलाण वाला, मसलूम दी अल्लाह अल्लाह अल्लाह, मसलूम दा साथ देण वाला, लोगों अदल ते इंसाफ करने वाला। मेरे प्यारे महबूब ने फरमाया जिन्हों अल्लाह पाक ने इंसाफ दी कुर्सी नसीब फरमाई फिर इंसाफ नहीं करदा, अल्लाह मेरी तौबा, ऐसे जालिम नू अर्श दा साया नहीं मिलना। जेड़ा इंसाफ करने वाला, कौम नू इंसाफ देने वाला, अदल दे फैसले करने वाला, नबी पाक ने फरमाया लोगों अल्लाह अर्श दा साया नसीब फरमा देंगे। और दूसरा कौन है? नबी पाक ने फरमाया वशाबुल नशअ फी इबादतिल्लाह। अहले हदीसां दा इज्तिमा है, हदीस मुस्तफा सुनो। साढ़े कोल गप्पां दा टाइम नहीं, खच्चा मारन दा टाइम नहीं, इधर उधर किचड़ उछालन दा टाइम नहीं। लोगों मुहज्जब कौम दा जलसा है, संजीदा कौम दा जलसा है। अल्लाह अल्लाह इस कौम नू अल्लाह ने जहालत दी दुलदुल चो कढ लिया है, अल्लाह ने तौहीद दी समझ अता फरमाई। कह दो अल्हम्दुलिल्लाह, उच्ची कह दो अल्हम्दुलिल्लाह। जे कोई कुर्सी वेली है तो मौली साहब साहब नू कुर्सी ते बिठा दो, रब तुहाडा भला करे, आलमा दी इज्जत करया करो। ये तुहाडे इलाके दा हुक्के तोड़ खतीब है, जानदे हो ना? हाँ, ज्ञाना शरीफ वाली सरकार। हजरात तवज्जो फरमाओ, दूसरा तबका केड़ा भाई? कोई पता नहीं लगा। शाबुन नशअ फी, ए भी जवान ने जेड़े कुरान पे सुनते ने, वो भी जवान ने जेड़े क्रिकेट पे खिलन डे ने। आखिर फैसला तो होना है ना उथे।
یہ آخر فیصلہ تے ہونا ہے نا، ونڈ تے ہونی، تقسیم تے ہونی ہے نا. آؤ سنو اللہ اللہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، پوری کائنات دے دنا انسان نے فرمایا، سب تو بڑے حکیم، سب تو بڑے دنا حکیم نے فرمایا، آقا فرما دے لے وشاب نشأ فی عبادت اللہ. رحمت عالم فرما دے نے لوگو جوان طبقہ، دوسرا طبقہ جواناں دا، او جوان جن نے جوانی اندر اللہ دی بندگی کیتی، جن نے جوانی اللہ دی عبادت اندر گزاری، جن نے جوانی اندر کلب آباد نہیں کیتے، جوانی اندر مسجد آباد کیتیاں نے، جنہ جوانی اندر آوارہ گردیاں چھڑیاں، جنہ جوانی اندر فضول محفلاں چھڑیاں، گندے لوگاں دی یاریاں چھڑیاں، برے لوگاں دی سوسائٹیاں چھڑیاں، اچھے لوگاں دی محفل وچ آئے، چنگے لوگاں دی سوسائٹی اختیار کیتی. اللہ اکبر کبیرہ. نمازاں پڑھنے والے، اللہ پاک دا قرآن پڑھنے والے، اللہ اکبر کبیرہ، اللہ پاک دی دکھی مخلوق نو سہارا بننے والے. آقا فرما دے لے وشاب نشأ فی عبادت اللہ. فرمایا اونا جواناں نو عرش دا سایہ ملنا. اللہ کہے گا جوانا تینوں میں تپے نہیں کھڑا ہونے دینا، اللہ تیرا گوارا نہیں کرتا، تو تپے آ جا میرے عرش دے سائے تھلے، آٹھنیاں چھاواں مان، آپ موجاں دی زندگی بسر کر. کیوں لوگ جوانی اندر کرکڑا کھیل دے، جوانی اندر ٹی وی ویکھ دے، وی سی آر دیاں محفلاں، وی سی آر دیاں فلماں دیکھ دے، کنجراں دیاں فلماں دیکھ دے. تو او جوان ہے جڑا جوانی وچ بھی اللہ نو یاد کردا سی. تو جوانی وچ بھی اللہ نو، او جلسہ کران والے ہو جوانوں، اللہ تہاڈی جوانی چ برکت کرے. اللہ سونا تانوں بھی وہ ٹھنڈا سایہ نصیب کرے. وہ خوش نصیب نے ماں باپ جنہ دے جوان بیٹے وی سی آر دی لعنت تو بچ گئے، جنہ دے جوان بیٹے فلماں تو بچ گئے، جنہ دے جوان بیٹے گانیاں تو بچ گئے. اے دور فلماں گانیاں دا دور، ہر پاسے افراتفری پئی ہوئی ہے، گند مچیا ہویا. لوگو جیڑا اس دور اندر جوان اللہ دے دین وال آ گیا سمجھو اللہ دا ولی ہے. اللہ اکبر کبیرہ. آپ نے فرمایا او جوان جن نے جوانی اندر اللہ دی، تو ایک جوان دی گل نہ سناواں ایویں تھوڑے جے ٹائم اندر. یہ جوان اینو اللہ نے مال بھی دیتا سی تے جمال بھی دیتا سی، سونا بھی بڑا سی تے دولت مند بھی بڑا سی. اے دا نام ہے مصعب بن عمیر. سب کہو رضی اللہ تعالی، ایک باری پھر کہو مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک دا صحابی، جنہ صحابیاں دے بارے ایک حال مجید گلی گلی کہندا پھردا، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دل تو وارے نے، جنہ تن من دل تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے. اللہ اکبر کبیرہ. سب توجہ فرمانا ذرا حضرات گرامی، ذرا غور کرنا. کون نبی پاک دے صحابہ؟ انہاں پھلاں وچوں مصعب بن عمیر دی گل کر رہا سا. مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک نے جمال بھی عطا فرمایا، صورت حسن بھی عطا فرمایا، اللہ پاک نے دولت بھی عطا فرمائی. مکے اندر سب تو مہنگا ریشم دا سوٹ بھی اے دی ماں خرید کے اپنے بیٹے واسطے لے کے جاندی. مہنگیاں خوشبوواں وی کن واسطے آندیاں. سب تو پہلے مہنگیاں خوشبوواں میرے مصعب دی امی خریدیا کر دی. میرے مصعب تو پہلے کوئی مہنگیاں خوشبوواں لائے، کوئی مہنگا کپڑا پائے تے کیوں پائے؟ سب تو پہلے میرے مصعب دی اما خریدیا کر دی. اللہ اکبر کبیرہ. اور سونے ایڈے ریشمی ہلا پا کے جدوں مکے دیاں گلیاں چوں گزر دے، عرب دیاں شہزادیاں، عرب دے شہزادے اپنے دروازے چوں چاتیاں مار کے میرے مصعب دیاں ٹوراں ویکھیا کر دے، مصعب دیاں چالاں ویکھیا کر دے، اے دے نزاکتاں تے نخرے ویکھیا کر دے. لیکن وہ تو ایمان نہیں سی ملیا. جدو اللہ پاک نے ایمان دی دولت عطا فرمائی، اللہ پاک نے توحید دا خزانہ عطا فرمایا. لا الہ، اساں بھی تے پڑھیا ہے نا، کلمہ بھی پڑھی جانے ہیں، فلماں بھی ویکھی جانے ہیں، کلمہ بھی پڑھی جانے ہیں، گانے بھی سنی جانے ہیں، فلماں بھی ویکھی، لا الہ الا اللہ محمد رسول اللہ بھی پڑھنے ہیں. پھر جناب چوریاں بھی ہو رہی ہیں، ڈاکے بھی بج رہے، ہر دنیا دا گندا کم ہو رہا. او ظالما پھر تو کلمے دی لاج کیوں نہیں رکھدا؟ انہاں لوگاں دے غور کر کیسے کلمہ پڑھنے والے جدو کلمہ پڑھ لیا ساریاں برائیاں چھڑ دیتیاں. کلمہ پڑھیا دامن مصطفیٰ چ آباد ہو گئے. عرض کیتی یا رسول اللہ قرآن پڑھنا ہے، کدے کولوں قرآن پڑھیا بھائی؟ اب بولو کدے کولوں قرآن پڑھیا؟
نبی پاک کولوں اس شگرد دی بھی مثال کوئی نہیں، اس استاد دی بھی مثال کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، او کیسا آلہ شگرد ہے جدا استاد کملی والا مصطفیٰ ہے۔ امام الانبیاء جناب مکی مدنی تاجدار کولوں قرآن پڑھیا، قرآن دی تعلیم حاصل کیتی، اسلام دی تعلیم حاصل کیتی۔ اللہ اکبر کبیرہ۔ جس نے میرے آقا نے محسوس کیتا میرا مصعب بڑا اچھا مدرس، میرا مصعب بن عمیر بڑا اچھا معلم ہے، بڑا اچھا قاری بن گیا، آقا فرماتے ہیں مصعب تیری ڈیوٹی لانی چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ ویکھ لے کسے نو یمن بھیجیا، کسے نو میں بصرے بھیجیا، کسے نو کسی علاقے اندر بھیجیا، میرے مصعب تیری ڈیوٹیاں لانیاں چاہنا، تینوں مکے و مدینے بھیجنا چاہنا، تینوں مدینے بھیجنا ہے، مبلغ بنا کے بھیجنا، تینوں سفیر بنا کے بھیجنا۔ اللہ اکبر کبیرہ۔ عرض کیتا سونے جو ڈیوٹیاں لاؤ گے نبھاواں گا۔ میرے آقا نے مصعب نو مدینے بھیجیا، جاؤ مدینے والوں قرآن پڑھاؤ، مدینے والوں نو میرا فرمان پڑھاؤ، اسلام دی تعلیم دیو نا۔ پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نبی پاک دا حکم منیا، مدینے چلے گئے، مدینے والوں نو اسلام دے بارے دسیا، اللہ پاک دا قرآن پڑھایا، اور ادھر اللہ پاک نے میرے مصطفیٰ نو ہجرت دا حکم دے چڑیا، چل سونے تو بھی مدینے چلا جا، میرے محبوب تسی بھی مدینے چلے جاؤ، جاندے جلدی ابو بکر نو نال لے جاؤ۔ اور مدینے والے نو خبراں ملیاں نا، نبی پاک نو اجازتاں مل گئیاں نے، سرکار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تشریف لے آ رہے نے۔ مدینے والے روزانہ اپنے شہروں باہر نکل کے ایک پہاڑی دی چوٹی تے بہ کے میرے مصطفیٰ دیاں راواں تک دے مکے والا رستہ ویکھدے رہندے، روزانہ آ کے نبی پاک دا انتظار کردے، نبی پاک دے استقبال واسطے آندے۔ جدو کڑاکے دیاں تپاں چھا جاندیاں پھر واقف گھراں نوں چلے جاندے، دوسرے دن پھر آ جاندے، رات تکدیاں کئی دن بیت گئے نا۔ ایک دن انتظار کر کے چلے گئے، ایک یہودی اپنے باغ نوں گیڑا مارن واسطے آیا، انہیں ویکھیا قافلہ آ رہے، اللہ اللہ پہچان گیا جیدا انتظار مدینے دے لوگ کر دے، اے تے او محمد کریم آ رہے، اے تے اللہ دے رسول آ رہے۔ انہیں جناب اعلان کر چھڑیا، جا رسول اللہ، او مدینے والےو تہاڈا مہمان آ گیا، جیدیاں راواں تک دیو، جیدا انتظار کر دیو نا، تہاڈا مہمان آ گیا، تہاڈا پیارا پرونا آ گیا ہے۔ سارا مدینہ امنڈ آیا، سارے مدینے دے لوگ باہر نکل آئے، چھوٹیاں چھوٹیاں بچیاں بھی آئیاں، چھوٹے چھوٹے معصوم بچے بھی آئے، بزرگ بھی آئے، جوان بھی آئے، بڑے بڑے سردار بھی آئے، نبی پاک دیاں ربی پاک دی استقبال واسطے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ ہر بندہ اپنے اپنے انداز اندر نبی پاک نو خراج عقیدت پیش کردا۔ کوئی کہہ رہے قال البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی۔ میرے پاک نبی دے آن تے مسرت دا اظہار ہو رہا ہے، سونے نبی دی تشریف آوری تے محبت دا اظہار ہو رہا ہے، اور چھوٹیاں چھوٹیاں بچیاں نے ہاتھاں وچ ہاتھ پائے کہندی آ رہی ہیں، نحن جوار من بنی نجاری، نحن جوار من بنی نجاری، یا حبذا محمد من جاری۔ نبی پاک دا استقبال ہو رہا ہے، اپنے لفظ اندر کہہ دیا ہون گیا، اللہ اکبر کبیرہ۔ اللہ رحمت می برسائے نی، اللہ رحمت می برسائے نی، نبی پاک مدینے آئے نی، نبی پاک مدینے آئے نی، نبی پاک مدینے آئے نی، سوکھے بوٹے پھر ہرے آئے نی، بونداں برسیاں باغ بہار دیاں، اسی بچیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اج چن خوشی دا چڑھیا نی، نبی قدم مدینے دھریا نی، اج چن خوشی دا چڑھیا نی، نبی قدم مدینے تریا نی، سارا شہر مدینہ ٹھریا نی، ویکھو رونقاں شہر بازار دیاں، اسی بچیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ اپنے لفظاں چ کہندیاں ہون گیاں نا، اج آیا پیر حقانی نی،
بی بی آمینہ دا دل جانی نی جبریل جی دا دربانی نی اسی گولیاں اس سرکار دیاں میرے پاک نبی دے استقبال ہو رہے آئے آقا نے ویکھیا بڑے بڑے مدینے دے قبیلے آئے بڑے بڑے سردار آئے بڑے بڑے خاندان آئے لیکن لوگوں میرے نبی دیاں بے قرار رکھیاں ایک جوان نو تلاش کر رہی نے آقا فرماندے مدینے والے ہو ماشاءاللہ سارے ہی آئے ہو سارے محبت کرنے واسطے آئے ہو ذرا دسو نا میرا معلم کتھے وے میرا قاری صاحب کتھے وے میرا معلم قرآن کتھے میرا مصعب شہزادہ کتھے اللہ اللہ مصعب بولے یا رسول اللہ میں حاضر ہاں ذرا جگہ مل دی ہے میں حاضر خدمت ہوں نا اللہ اللہ میرے پاک نبی نو لوگوں کنیاں انتظار اصل مصعب دیاں زیارتاں کرن دیاں مصعب نو کنیاں تانگ اصل نبی پاک دے مکھڑے دیاں زیارتاں کرن دیاں مصعب بن عمیر آقا ول چلے میرے آقا مصعب ول چلے نبی پاک نے مصعب نو سینے لا کے او جوانا اپنی جوانی تے غور کر ذرا اس جوان دیاں گلاں سناواں جیڑا جوان اللہ نو پسند آیا میرے نبی نو پسند آیا جوانی تے ہوئی نا نخرے قربان کر چھڑے نزاکتاں قربان کر چھڑیاں اللہ اللہ نبی پاک جدو ملے نا سرکار نے مصعب دیاں حالتاں ویکھیاں اللہ اکبر کنے بھی شروع کیتا سی میں یاد بھول گیا ساڑھے شروع کیتا سی بعد پھر چند منٹ رہ گئے حضرات توجہ فرمانا حدیث پوری کر کے بات ختم کرنی آقا نے ویکھیا نا مصعب بن عمیر اچھی کہو رضی اللہ تعالی ایک باری پھر کہہ دیو آپ نے ویکھیا ریشمی اُلے پان والا ٹاپ دیاں خوشبوواں لان والا سب تو مہنگے مکے دے سوٹ پان والا سب تو مہنگی خوشبوواں لان والا آج میرا مصعب آج دین واسطے اس قدر قربان ہو گئے کنڈیاں واسطے بٹنا واسطے پیسے کوئی نہیں چمڑے دیاں ٹاکیاں لے کے گنا دتیاں بٹن بڑھائے ہوئے کتے کنڈے دیاں سولاں لائیاں ہوئیاں میرے آقا نے سادگی ویکھی اکھیاں برس پیاں میرے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دیاں لوگوں فقیری حالتاں ویکھیاں سادگی واریاں حالتاں ویکھیاں نا عمر میرے آقا نو مکے والی مصعب دی شہزادیاں والی زندگی یاد آ گئی اے تے او شہزادہ جنوں عرب دیاں شہزادیاں شہزادے اپنے دروازے چ چاتیاں مار کے ویکھ دے اے دیاں ٹوراں ویکھ دے اے دیاں چالاں ویکھ دے اے دا سوٹ بوٹ ویکھیا کر دے اے دے نخرے ویکھیا کر دے اج اللہ پاک دے دین واسطے انہیں سب کچھ قربان کر چھڑیا ہے اللہ اکبر کبیرہ سب کچھ لٹا چھڑیا قربان کر چھڑیا میرے آقا فرماندے لوگوں مدینے والے ہو اج ویکھ دو میرے مصعب دیاں حالتاں اکو چادر جسم تے لپیٹی ہوئی ہے اللہ اکبر کبیرہ ویکھو جگہ جگہ تے ٹانکے لگے پیوند لگے ہوئے نے اے او میرا مصعب شہزادہ جیڑا مہنگے سوٹ پان والا او میرے ویرا میں صدقے جاواں قربان جاواں اے وی تے جوان ہے جن نے سب کچھ دین تو قربان کر چھڑیا اج دا منڈا اللہ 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 اے کہندا آئی ایم نیو جنریشن اسی ماڈرن لوگ ہونے ہاں اے داڑھی والے مولوی انہاں نوں کی پتہ نئی دنیا دا اسی نئی روشنی تو واقف جینوں کہہ دیے داڑھی رکھ لے کہندا پہلے ویاہ کراواں گا پھر سوچاں گا جینوں نماز دا کہہ دیے کہندا ہاں بڑے بزی لوگ ہاں ساڈے کول اتنا ٹائم ہی کوئی نہیں اور کملیا تینوں کس جوانی تے ماਣ ہے تو کس جوانی تے ناز کرنا ہے او ایتھے بڑے بڑے جوان آئے بڑے بڑے شہزادے آئے مگر لوگوں کامیاب و کامران ہو گئے جنہ جوانی اللہ دے دین تو قربان کر چھڑی نامراد گئے ناکام گئے جڑے اللہ دے دین تو بگانے اور دور ہو کے گئے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ اچھی کہو آقا نے فرمایا اونا جواناں نو اللہ پاک نے عرش دا سایہ نصیب کرنا جنہاں نے جوانی اندر اللہ دی بندگی کیتی ہوئے گی جڑے جوانی اندر نیک بن کے رہے ہون گے اللہ سونا سانو بھی نیک بنا دے تیسرا طبقہ کیڑا ہے آپ نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ سمجھ آ گئی ہے ترجمہ کرن دی بھی لوڑ نہیں ایڈی سوکھی عربی اے میرے نبی دی زبان ہے نا جنت دی بولی بھی عربی ہونی ہے جنت چ بولی کیڑی چلنی پئی دنیا انگلش میڈیم پیچھے پئی ہے 500 روپیہ پنڈاں چ سکولاں دی فیس شہراں وچ 2,000 فیس پڑھنا کیے APPLE ایپل میں نے نواز شریف CAT کیٹ میں نے اے پڑھن دے اے اپنے نبی دی زبان سکھ اپنے محبوب دی بولی سکھ
عربی زبان نبی پاک دی پیاری زبان جی دے بارے اللہ نے قرآن فرمایا بِلِسَانٍ عَرَبِيٍّ مُبِينٍ، ہم نے قرآن کو عربی زبان میں نازل کیا، اللہ عربی دی سمجھ نصیب فرمائے۔ امام کائنات نے فرمایا وَرَجُلٌ، تیسرا طبقہ ٹھنڈیاں چھاواں جان والا، تیسرا طبقہ جنتیاں موجاں مانن والا، تیسرا طبقہ جنوں اللہ نے جہنم دی، جنوں اللہ پاک نے حشر دی گرمی تو بچانا، توب کولوں بچا لینا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا نے فرمایا رجل قلبہ معلق فی المسجد، او بندہ جیندہ دل ہر ویلے اللہ دے گھر چ لٹکیا رہندا ہے، او بندہ جیندہ دل ہر ویلے، بولو یار کتھے لٹکیا رہندا ہے؟ کئی ایڈے نامراد نے انہاں نوں ڈرامے دیا قسطاں دا انتظار رہندا، فلانے دن جڑی لگدا نا او کیا بات ہے، کیا او دی قسط نہیں پھر سٹارٹ کردا ہے۔ مومن اللہ دے جنت دے ٹھنڈے سائے دیاں موجاں مانن والا، او دا دل ہر ویلے فجر پڑھ کے گیا، زور دیے اڑیکاں، زور پڑی، اثر دی چنتا لگیے، اثر پڑی، مغرب دا شوق ہے، مغرب پڑی، عشاء دیا انتظاراں نے، عشاء پڑھ کے گیا، فجر دیا دعاواں کر رہے لوگو، او دا دل اللہ دے گھر لٹکیا، کتے مسجد دی صفائی دا خیال، مسجد دی توسیع دا خیال، مسجد دے پانی دی فکر، مسجد دی لائٹ دی فکر۔ اللہ دے پاک نبی نے فرمایا ایسا بندہ جیڑا جندا دل ہر ویلے اللہ دے گھر اندر ہی لٹکیا رہندا، اللہ دے گھر نال اینا خیال کرن والا، آقا فرماندے لوگو اللہ ذوالجلال عرش دا سایہ نصیب فرمان گے۔ اور چوتھا طبقہ جنہاں نوں اللہ پاک نے ٹھنڈا سایہ نصیب فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجتماع علیہ وتفرق علیہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حبیب کبریا نے فرمایا، خیر الورا نے فرمایا، بدر الدجال نے فرمایا، پوری کائنات دے امام نے فرمایا، 1.25 لاکھ نبیوں دے امام نے فرمایا، بی بی آمنہ دے منٹھار نے فرمایا، امت دے غمخار نے فرمایا۔ آقا فرما دے او بندے جنہاں نے دنیا اندر محبتاں کیتیاں تے خالص اللہ واسطے محبتاں کیتیاں، میرا تو پیار کادا بھائی بولو، نہ تسی میرے ووٹر سپورٹر ہو تو نہ میں تہاڈا ووٹر سپورٹر، نہ تسی کینڈیڈیٹ ہو نہ میں کینڈیڈیٹ ہاں، ساڈا تہاڈا پیار کادا بولو؟ اللہ دے دین دا پیار ہے، اللہ تیری توحید دا رشتہ، اللہ تیرے محبوب دی ختم نبوت دا رشتہ، اے مولا تیرے کلمے دا رشتہ ہے، ساڈی رشتہ داری کلمے دی، سچے رب دی قسم ساریاں رشتہ داریاں کچیاں پر کلمے دی رشتہ داری پکی انجی ہے نا۔ اے پیار جیڑا ہے، اے پیار اے پکا ہے، باقی سارے مطلبی پیار نے۔ آپ پچھلے دنوں ساڈے ایک ہوندا سی میاں نواز شریف، سنیا کسی نام؟ کئی بیلی بڑے نعرے مار دے ہوندے سن، میاں صاحب قدم بڑھاؤ ہم تمہارے، اور وجدے سن نعرے کہ نہیں بولو، اور نعرے وجدے سن میاں صاحب قدم بڑھاؤ۔ ہن کدھر گئے؟ جدوں مشرف نے پھڑ لیا ادو گھر بیٹھے کہندے سن نہ تیرے آنے کی خوشی نہ تیرے جانے کا غم، نہ تیرے آنے کی خوشی نہ تیرے جانے کا غم۔ میاں گزر گئے وہ دن جب تیرے دیوانے تھے ہم، اوکھا وہلایا کھیاں پھیر گئے، راواں بدل لیاں، پارٹیاں تبدیل کر لیاں، جدو پلاٹ ملتے سن ادو نعرے دنیا دی محبت کچی دین دی محبت پکی۔ لوگو ساڈا تہاڈا پیار دین دا ہے، اللہ اللہ۔ آؤ سنو نبی پاک دا فرمان، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبتاں کیتیاں تے اللہ دے دین واسطے، اللہ اکبر کبیرہ، پھر قائم رہے اللہ دے دین واسطے، جدائیاں پئیاں یاریاں ٹوٹیاں تے دین دی خاطر، اللہ اکبر کبیرہ۔ ایک بندہ کہندا او جلسے تے چلیے، دوجا کہندا نہیں لکیرانی سرکس ویکھن چلیے، جیڑا نیک سی نا او کہندا نماز پڑھن چلیے، جمعہ پڑھن چلیے، او کہندا نہیں تھیٹر ویکھن چلیے، VCR تے چلیے۔ اے مومل بندے نے یاری توڑی تے میری خاطر، میرے دین دی خاطر محبتاں توڑیاں، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے فرمایا لوگو ایسے بندیاں نو اللہ نے اپنے عرش دا سایہ نصیب فرمانا، اللہ اکبر کبیرہ۔ 4 ہو گئے، 5واں طبقہ کیڑا ہے؟ وَرَجُلٌ دعته ذات منصب وجمال فقال إني
اخاف اللہ. اللہ پاک نے حسن و جمال عطا فرمایا, اچا خاندان بھی دیتا ہے. اللہ اکبر کبیرہ. شیطان دے بہکاوے وچ آ کے کسے مرد نو اپنے جسم دیاں دعوتاں دیندی. نبی پاک نے فرمایا حسب نسب والی اونوں اپنے جسم ول بلاندی ہے. او کی کہندا انی اخاف اللہ. زندہ باد صاحبزادہ حافظ ابتسام علیہ صاحب. رہبرو رہنما عظمت مصطفیٰ صاحبزادہ حافظ ابتسام الہی ظہیر. ہن مطمئن ہو کے بیٹھو, ہن تسلی ہوگی انشاءاللہ. ساری آ گئے. اے جلسہ ہن انشاءاللہ ساری رات چلے گا. کیوں بھائی ٹھیک ہے؟ اے جلسہ ساری رات بیٹھو گے, سنو گے, نسو گے. اچھا سنو گے نہیں, او سنو گے, بیٹھو گے, رات دے آخر تک بیٹھو گے, پجو گے. اچھا بس تمہیں چیک ہی کرنا سی بھی تھی کچے ہو کے ماشاء اللہ پاکے گئے ہو. اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے. لو بھائی سنو, کنے طبقے ہو گئے؟ 5. گناہ دی دعوت ملی, کی کہندا انی اخاف اللہ, مینوں اللہ تو. اے دی تفصیل وچ جاواں تے پورا خطبہ بن دے. طالب علمو ایک ایک جملے تے ایک ایک خطبہ پورا جمعے دا بن دے. حضرات محنت کرو, توجہ فرماؤ. چھٹا بندہ کیڑا ہے جنوں اللہ نے اپنا سایہ نصیب کرنا؟ امام الانبیاء نے فرمایا, خیر الورا نے فرمایا, بدر الدجا نے فرمایا, رحمت للعالمین آقا نے فرمایا. آقا فرماندے لوگوں رجل تصدق, بندے نے صدقہ کیتا, چھپا کے مخفی کیتا, اللہ اللہ, اور فرما دے حتی لا تعلم شمالہ ما ينفق یمینہ. سجے ہاتھ نال نے صدقہ کیتا, اینا چھپا کے کیتا کھبے نو پتہ بھی نہ چلیا. ایسا خفیہ صدقہ صرف اللہ پاک دی خاطر کرنے والا. نبی پاک نے فرمایا ایسے سخی نو اللہ, ایسے مخلص سخی نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. اور 7واں بندہ نصیباں والا. حضرات جو فرمانا اس حدیث دے مطابق 7واں بندہ, بخاری مسلم دی حدیث دے مطابق 7واں بندہ کیڑا جنوں اللہ پاک نے حشر دی گرمی تو بچانا, حشر دی دھوپاں تو بچانا. نبی پاک نے فرمایا, حضرات توجہ فرماؤ, ورجل ذکر اللہ خالیا ففازت عیناہ. نبی پاک نے فرمایا 7واں بندہ ہووے, 7واں بندہ ہووے, 7واں طبقہ ہووے, اللہ اکبر کبیرہ, تنہائی اندر اللہ نو یاد کر کے رو پیا. تنہائی اندر وچھڑے یار نو یاد کر کے نہیں, صنم نو یاد کر کے نہیں, آشنا نو یاد کر کے نہیں, یاری ٹوٹن تے نہیں, اللہ نو یاد کر کے رویا. اپنی گناہاں تے غلطیاں نو یاد کر کے, اپنے مالک دے عذاباں تو یاد کر کے رو پیا. اللہ اکبر کبیرہ. آمنہ دلال نے فرمایا, پوری کائنات دے سردار نے فرمایا, سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ففازت عیناہ. جدو اپنے گناہاں نو یاد کر کے رویا, آنکھ وچوں پانی نکل گیا, آنسو نکل گیا, ہنج نکل پئی. اللہ اکبر کبیرہ. پویں مکھی دے پیر جنہ پانی, مکھی دے سر جنہ پانی تیری آنکھ وچوں اللہ پاک کولوں ڈر کے نکلیا. او میرے آ ویرا, تیری اکھ دا آنسو اتنا قیمتی ہے, تیری اکھ دا پانی اتنا قیمتی ہے, جڑے دوزخ نو سمندر نہیں بجھا سکدا, جڑے جہنم نو دریا نہیں بجھا سکدے, جڑے دوزخ نو لوگو پوری کائنات دیاں نہراں دا پانی نہیں بجھا سکدا. تیری اکھ دا پانی اتنا قیمتی ہے, جہنم ٹھنڈا کر دیندا. تیری اکھ دا پانی مومنا جڑا رب کولوں ڈر کے نکلیا, اللہ دے جہنم نو ٹھنڈا کر دیندا ہے. اللہ اللہ. اور دوسری حدیث ایک اور سن لو, نبی پاک نے فرمایا سلاست, اہل حدیثاں دا اجتماع حدیثاں سنو, رج جاؤ گے انشاءاللہ اللہ دے فضل و کرم نال. حضرات توجہ فرماؤ, اسی ٹائم ضائع کرنے والے نہیں, اسی قوم دے وقت نو برباد کرنے والے نہیں. حضرات کچھ پلے پانا چاہنے ہیں. نبی پاک دی حدیث پاک سنو. نبی پاک نے فرمایا ثلاثۃ لا ترى اعینہم النار. 3 قسم دے لوگ ایسے جنہاں دی اکھیاں جہنم ویکھن گیاں ہی نہیں.
ਜਾਣਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ, ਸੜਨਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ, ਸੇਕਾ ਲੱਗਣਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ, ਤਪਸ਼ ਪਹੁੰਚਣਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਹੰਨਮ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖਣਾ ਵਿਖਾਏਗਾ ਵੀ ਨਹੀਂ, ਇੰਨਾ ਦੂਰ ਕਰ ਦੇਗਾ। ਆਓ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ महबूब तो पूछिए वो केड़े बंदे, अल्लाह करे असी भी उन्हां च शामिल हो जाइए, असी भी उन्हां च शामिल हो जाइए। नबी पाक ने फरमाया आईनुल आईनुल बकत अन खशियतिल्लाह, ओ अख कदे जहन्नम नहीं वेखेगी जड़ी अल्लाह को डर के रोई। और नबी पाक ने फरमाया वाइलुल हरसत फी सबीलिल्लाह, उस मुजाहिद ते गाजी दी अख जड़ी अख रात नू पहरा देंदी रही, बार्डर ते पहरा दिता, छौणियां ते पहरा दिता, मुजाहिदां दे कैंपां ते पहरा दिता। ऐसी अख जिन्ने मुजाहिदीन दे कैंपां ते इस्लाम दी सरहदां ते पहरा दिता। नबी पाक ने फरमाया ए अख कदे जहन्नम नहीं वेखेगी। तीसरी अख केड़ी है दस दिया, कफ़तल महारिमिल्लाह, जिन्ना चीज़ां नू अल्लाह ने वेखण तो रोकिया उन्हां नू वेखण तो अखियां बाज आ गईयां, यानी अखियां मैलियां नहीं होईयां, अखियां पाक रखियां। नबी पाक ने फरमाया ए खयानत तो बचन वाली अख भी कदे जहन्नम नहीं वेखेगी। अल्लाह ये सारियां सिफतां सानू नसीब फरमा। इमाम हजर अस्कलानी ने होर तलाश करके 28 तबकियां दा जिक्र कीता और इमाम अल्लामा सयूती रहमतुल्लाह ने 70 किस्म दे लोगां दा तज़किरा कीता और फरमाया ओ बेवा जेड़ी बेवा जिन्हें अपने बच्चों की यतीमी का ख्याल करदिया अगे निकाह नहीं किया, हालांकि जवानी भी है, निकाह करना चाहे कर भी सकती है, इस वास्ते अगे निकाह नहीं करती किते मेरे यतीम बच्चे रुल न जान। खावत जो फौत हो गया है अगे निकाह करांगी, पता नहीं मेरे बच्चों नाल कैसा सलूक करेगा, पता नहीं मेरे बच्चों नाल शफकतां भी करेगा कि नहीं। सुतीला प्यार मिलना नहीं, अल्लाह अकबर कबीरा, शफकतां नहीं मिलनियां। अपने यतीमा बच्चों की खातर किते रुल ना जान, अपने आप नू सबर कर दिए, अपने आप ते काबू पा के अपने यतीमा बच्चियां च बैठी रहंदी, अगे निकाह नहीं पी करदी। ओ लोगों ऐसी बीबी नू ऐसी बेवा नू अल्लाह अर्श दा साया नसीब फरमाएगा। ओ सखी जिन्ने मुजाहिद नू खैमा खरीद के दिता, की खरीद के दिता? तरपाल कनात खैमा जिदे अंदर मुजाहिद मैदान जिहाद अंदर साए थले बहगा। और लोगो मेरे महबूब दी तालीमात विचों पता चलदा है जेड़ा मुजाहिद नू खैमा खरीद के देवे अल्लाह अर्श दा साया नसीब करेगा। जेड़ा औखियां वेले ते वजू करके अल्लाह दे घर आए अर्श दे साए थले होएगा। अल्लाह अकबर कबीरा, जेड़ा बंदा सुना दियां हनेरे च चल के आए औखा होके अल्लाह दे घर आए, हुण ते लाइटां लगियां, ट्यूबां लगियां, हाँ जी स्ट्रीट लाइटां, मौजां बनियां पियां, सोलंग लग गए, टोए खत्म हो गए, चिक्कड़ मुक गए, मौजां बन गईयां। ये हाले भी मसीते नहीं आउंदा। इस नामुराद नूं पता नहीं किहड़ी शै जिहड़ी अल्लाह दी इबादत तो दूर कर दिए। लोग एक वेला सी नमाजी बहुते सन, मसीतां थोड़ियां, हुण मसीतां बहुतियां नमाजी। इंज है कि नहीं? पहले नमाजी पक्के मसीतां कच्चियां सन, हुण मसीतां पक्कियां नमाजी। बहाना लभदा है, कोई बहाना बन जाए तो नमाज तो बच जावां। हाय मेरे अल्लाह, वीरो सुनने सुनाने का फायदा ताए ये खूबियां ये औसाफ ये महासन अपने आप अंदर पैदा करो। अल्लाह जुल जलाल मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। आज का प्रोग्राम सीडी में और ऑडियो कैस्टों में बरादर मुहतरम भाई जफ़र इकबाल साहब ने रिकॉर्ड किया है और उनका इदारा रिकॉर्डिंग का जफ़र केस्ट हाउस, ये मुल्क पाकिस्तान का बल्कि बैरून मुल्क भी मारूफ इदारा है। इनसे आपको आज के तमाम बयानात की किस्टें मिलेंगी। अल्लाह ताला मेरी और आप सबकी हाज़री को कबूल फरमाए। भाई अब्दुल समी साहब माशाअल्लाह उलमा दा वफद लेके पहुँच गए ने। साहबजादा हाफिज़ इब्तिसाम इलाही ज़हीर हाफिज़हुल्लाह माशाअल्लाह, जरनैल बाप दे जरनैल बेटे, अजीम बाप दे अजीम बेटे, खतीब बाप दे खतीब बेटे तशरीफ़ फरमा ने। और फिर हाफिज़ अब्दुल रऊफ़ यज़दानी साहब अल्हम्दुलिल्लाह शानदार खिताब फरमान वास्ते बिल्कुल तैयार बैठे ने। मैं मुनासिब नहीं समझदा तुहाडे और उन्हां दे दरमियान ज़्यादा देर हायर रवां। इंशाअल्लाह जिंदा रहे फिर सही। आखिर ते मैं फिर दुआ करना उन्हां जवानां वास्ते जिन्हां जवानां ने ये जलसा करवाया, मेहनत की। चूँकि मैं सारियां दे नावां तो वाकिफ नहीं, मैनू तो भाई असलम साहब बार बार फोन करते रहे, तमाम साथियों तो वाकिफ नहीं हाँ। उन्होंने वास्ते मैं दुआ करना अल्लाह पाक उन्हें सारे सलामत रखे। मौला करीम तुहाड़ियां जवानियां च बरकत फरमाए। जिन्ना बुजुर्गां सरप्रस्ती फरमाई, उलमा ने सरप्रस्ती फरमाई, अल्लाह पाक उन्हां दियां हयातियां च बरकत फरमाए। इलाके दे उलमा कसीर तादाद अंदर तशरीफ फरमा ने। मौलाना कारी यूनुस साहब, भाई इनायतुल्लाह डौला साहब और इसी तरह मौलाना इसहाक रहमानी साहब,
علاقے دے ماشاءاللہ کافی علماء بیٹھے نے، میں تمام قافلیاں تمام علماء نو انہاں واسطے دعا کرنا اللہ سلامت رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اے جی اعلان سن لو آخر تے کتھوں دا ہے؟ 24 جون بروز جمعرات بعد نماز مغرب تا رات گئے ذکر مصطفیٰ صلی اللہ، ویکھ لو لوگو ساڑیاں کانفرنساں دے عنوان کڈے میٹھے، اللہ دی قسم ہے کانفرنس دا نا سن کے منہ میٹھا ہو جاتا ہے، دل تازہ ہو جاتا ہے۔ ذکر مصطفیٰ کہ ساری رات گلاں کرنیاں نے اس مصطفیٰ دیاں جدی شان اللہ نے قرآن نازل کیتا ہے۔ انشاءاللہ یہ کیڑی تاریخ نو جی؟ 24 جون نو 12 چک 12 1 ایل براستہ 49 12 اوتھے انشاءاللہ بڑا شاندار جلسہ ہوئے گا۔ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب، حضرت مولانا حافظ عبدالرحیم یزدانی صاحب، حضرت مولانا قاری جوید اقبال چھتوی صاحب، مولانا عبدالقیوم چھتوی صاحب تے بندہ گنہگار انشاءاللہ سارے اتھے پہنچاں گے۔ میاں احسان خان وٹو صاحب اس جلسے دے مہمان خصوصی نے، اور مولانا عبدالسمیع صاحب اور مولانا محمد افضل صاحب فیصل آبادی، مولانا محمد رفیق فورمین محمد رفیق صاحب اے ساتھی سرپرستی فرما رہے ہیں۔ سارے بھائی اتھے پہنچے جی۔ بھائی محمد شہزاد بشیر صاحب جلسہ کروا رہے ہیں، اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ حضرات گرامی قدر، آج میرے ذمے جو مضمون بیان کرنے کے لیے لگایا گیا ہے وہ مضمون ہے تاریخ اہل حدیث کو میں آپ حضرات کے سامنے رکھوں۔ اہل حدیث کی تاریخ، اس کے بیان سے قبل میں تھوڑی سی بات مسلک اہل حدیث کے حوالے سے آپ حضرات کے سامنے رکھ دینا چاہتا ہوں۔ مسلک اہل حدیث بنیادی طور پر کس مسلک کا نام ہے، اس کی دعوت کیا ہے، اس کی فکر کیا ہے؟ اہل حدیث یہ کس بات کی طرف بلاتے ہیں، کس بات کی دعوت دیتے ہیں؟ آپ تمام کے تمام حضرات ان کے سامنے میں مختصر الفاظ میں اس بات کو رکھ دینا چاہتا ہوں۔ اہل حدیث اللہ رب العزت کے فضل و رحمت سے کائنات کی ایک ایسی جماعت کا نام ہے جن کے مسلک کی بنیاد صرف اور صرف دو چیزیں ہیں۔ اہل حدیث یا تو اللہ رب العزت کی کتاب کی طرف بلاتے ہیں یا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت کی طرف بلاتے ہیں۔ اہل حدیث اولیاء کا احترام کرنے والے، علماء کا احترام کرنے والے، محدثین کا احترام کرنے والے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کا احترام کرنے والے، اور اس نظریے کا اظہار کرنے والے۔ عزت سب کی کیا کرو، احترام سب کا کیا کرو، تعظیم سب کی کیا کرو، توقیر سب کی کیا کرو، لیکن بات اگر مانا کرو تو یا عرش کے خدا کی مانا کرو یا مدینہ کے مصطفیٰ کی مانا کرو۔ اللہ رب العزت کے فضل و رحمت سے ہمارے مسلک میں کسی تیسری شخصیت، کسی تیسری کتاب، کسی تیسری قیادت، اس کی ہر بات کو غیر مشروط ماننے کی گنجائش ہی موجود نہیں۔ دیوبندی، بریلوی اور شیعہ مکتب فکر کے دوست، ان کے یہاں پر امامت کا ایک تصور موجود ہے، اور وہ تصور کیا ہے؟ وہ جب اپنے امام کی بات کرتے ہیں اس موقع پر ان کا نقطہ نظر یہ ہوتا ہے، ان کا خیال یہ ہوتا ہے
کہ ان کے امام کی ہر بات کو بلا چون و چرا تسلیم کرنا چاہیے، ہر لحاظ سے ماننا چاہیے، لیکن اس کے مد مقابل اہل حدیث کیا کہتا ہے؟ اہل حدیث یہ بات کہتا ہے، ہمارے مکتب فکر میں علماء بھی موجود ہیں، امامان وقت بھی موجود ہیں، مفتیان بھی موجود ہیں، لیکن ہمارا نقطہ نظر یہ ہے، رب نے معصوم عدل عطا اگر بنایا ہے تنہا کملی والے کو بنایا ہے۔ ہر شخص غلطی کھاتا ہے، لیکن کملی والے نے غلطی کو کھانا سیکھا ہی نہیں۔ اور ہمارا نقطہ نظر کیا ہے؟ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، جو بھی پیدا ہوا غلطی کھانے کے لیے پیدا ہوا، لیکن رب نے غلطی سے پاک اگر بنایا ہے تنہا مدینے والے کو بنایا ہے۔ اور اللہ رب العزت کے فضل و رحمت سے ہمارے اس نقطہ نظر کو تاریخ کے ہر دور میں قبولیت کا شرف حاصل رہا۔ آپ مجھے یہ بات بتلائیے، بریلوی امام احمد رضا کی طرف اپنی نسبت کو کرتے ہیں، ہم ان سے پوچھتے ہیں احمد رضا کی پیدائش سے پہلے بریلوی کہاں ہوا کرتے تھے؟ دیوبندی دارالعلوم دیوبند سے اپنی نسبت کو کرتے ہیں، ہم ان سے سوال کرتے ہیں ہمیں یہ بات بتلاؤ دارالعلوم دیوبند کے قیام سے پہلے دیوبندی کہاں ہوا کرتے تھے؟ حنفی جناب امام ابو حنیفہ سے اپنے تعلق کو جوڑتے ہیں، ہم ان سے پوچھتے ہیں ہمیں یہ بات بتلاؤ امام ابو حنیفہ کی پیدائش سے پہلے حنفی کہاں ہوا کرتے تھے؟ اور لیکن اہل حدیث کا مسلک کب سے ہے؟ اور سن لو، جب سے مدثر و مزمل نے غار حرا سے باہر نکل کر رب اکبر کی کتاب کو سنایا، اپنی سنت کو پیش کیا، جب حضرات صحابہ نے ان کی سنت کو قبول کیا، اس وقت سے اہل حدیث کا مسلک موجود ہے۔ اور کوئی مسلک اللہ رب العزت کے فضل و رحمت سے ہمارے مسلک سے زیادہ اسلام کے اندر قدیم نہیں۔ اور یہ میں بات کس حوالے سے کہہ رہا، آئیے میں اس بات کو آپ حضرات کے سامنے رکھنے جا رہا کہ اہل حدیث کے مسلک کا اظہار اس دن ہوا جس دن جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے سامنے ایک مقدمے کو لایا گیا، چور چوری کا ارتکاب کر کے آیا، اس کا دایاں ہاتھ کٹ چکا، اس کا بایاں قدم بھی کٹ چکا، اب بائیں ہاتھ کے کٹنے کی باری ہے۔ حضرت صدیق کیا کہتے ہیں؟ اور صدیق کے بارے میں آپ کو پتا ہے، ارحم امتی بھی امتی ابو بکر، امت کے بوڑھوں پر رحم کھانے والا، امت کے جوانوں پر رحم کھانے والا، امت کے بچوں پر رحم کھانے والا۔ جناب صدیق کیا کہتے ہیں؟ ابو بکر میں اتنی ہمت موجود نہیں اس کے بائیں ہاتھ کو کاٹ دے۔ اب ذرا غور کیجئے، امام کتنا بھی اعلیٰ کیوں نہ ہو، امام کتنا بھی اونچا کیوں نہ ہو، ابو حنیفہ کتنے بھی مقدس کیوں نہ ہو، ابو بکر کی عظمت کا مقابلہ تو نہیں کر سکتے۔ اہل حدیث کی مسلک کی دعوت کے اوپر مسلک اہل حدیث کی تاریخ پر ذرا غور کیجئے۔ جناب صدیق اکبر کیا کہتے ہیں؟ میرے اندر اتنی ہمت موجود نہیں کہ میں اس کے بائیں ہاتھ کو کاٹ دوں، اگر اس کا بایاں ہاتھ کاٹ دیا گیا یہ تو رفع حاجت بھی نہیں کر سکتا۔ ذرا غور کیجئے، اماموں کے قیاس کی باتیں کرنے والے، اماموں کے اجتہاد کی باتیں کرنے والے، اماموں کے استدلال کی باتیں کرنے والوں، آؤ ذرا صدیق اکبر سے بڑی شخصیت کو لا کے دکھاؤ۔ صدیق نے یہ بات کہی، اس کے اندر یہ ہمت موجود نہیں اس کے بائیں ہاتھ کو کاٹ دو، اگر بایاں ہاتھ نہ رہا رفع حاجت بھی نہیں کر سکتا۔ پاس ہی فاروق بیٹھے ہوئے، کہا ابو بکر آپ کا مقام بھی اپنی جگہ پر، آپ کی شان بھی اپنی جگہ پر، آپ کی رفت بھی اپنی جگہ پر، مگر سنت الید، ہاتھ کو کاٹنا مدینے والے کی سنت ہے، اور جہاں پر مدینے والے کی سنت آ جائے وہاں پر ابو بکر تیرا فتویٰ نہیں چل سکتا۔ جناب